ایران نے اسرائیل تے میزائلاں دی برسات کر دتی۔ کئی تھاواں اتے اگ بھڑک اٹھی، عمارتاں تے گڈیاں تباہ۔ اسرائیلی میڈیا نے تل ابیب وچ امریکی قونصل جنرل دی رہائش گاہ نوں نشانہ بنان دی تصدیق کر دتی۔ گھر دے اندر حصے دی تصویر جاری۔ پاسداران انقلاب دا کہنا ہے، فیصلہ کن حملے وچ پورے خطے وچ دشمن دے اہداف نوں نشانہ بنایا ہے۔ آپریشن وعدہ صادق 4 دی نویں لہر دا آغاز، پہلی واری سجیل بیلسٹک میزائل دا استعمال کیتا گیا۔ ایرانی فوج نے صوبہ لورستان وچ AGM-158 امریکی سٹیلتھ کروز میزائل مار سٹن دا دعویٰ کر دتا۔ کویت انٹرنیشنل ایئرپورٹ تے علی السالم ایئر بیس اتے ڈرون حملے، ایئرپورٹ دے ریڈار سسٹم نوں نقصان اپڑیا، پنج ڈرون تباہ کر دتے۔ عراق دے بغداد ایئرپورٹ دے نیڑے راکٹ حملے وچ چار بندے زخمی۔ ایران نے امریکہ توں جنگ بندی یا سیز فائر دی کوئی درخواست نہیں کیتی۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دا امریکی میڈیا نوں انٹرویو، آکھیا افزودہ یورینیم تباہ ہوئیاں تنصیباں دے ملبے تھلے موجود کڈھن دا منصوبہ نہیں۔ جیلاں اتے حملہ نہ ہووے تاں پھڑے گئے امریکی محفوظ نیں۔ ایران صرف امریکی اثاثیاں، تنصیباں تے فوجی اڈیاں نوں نشانہ بنا رہیا ہے۔ عباس عراقچی نے دعویٰ کیتا کہ خارک جزیرے تے حملے لئی اماراتی سرزمین استعمال ہوئی۔ UAE نے ایرانی وزیر خارجہ دا الزام مسترد کر دتا۔ امریکہ تے اسرائیل دے ایران اتے نویں حملے، ایرانی خلائی ریسرچ سینٹر نوں حملیاں وچ شدید نقصان، شیراز وچ رہائشی عمارت نوں نشانہ بنایا گیا۔ تہران وچ ایرانی انٹیلیجنس دے دو عہدیداراں نوں شہید کرن دا دعویٰ۔ اصفہان وچ فیکٹری اتے فضائی حملے وچ 15 ورکرز شہید۔ شہداء دی تعداد 1400 توں ودھ گئی۔ امریکہ نے ایران اتے حملے لئی B-52 طیارے دی اڑان دی ویڈیو جاری کر دتی۔ ایران وچ جاسوسی دے الزام وچ 20 افراد گرفتار۔ جنوبی لبنان دے قصبیاں اعتوان تے شبریہ وچ۔ افغان طالبان تے فتنہ الخوارج دے خلاف آپریشن غضب للحق جاری۔ افغان طالبان رجیم تے فتنہ الخوارج دے 684 دہشت گرد ہلاک تے 912 زخمی، 252 پوسٹاں تباہ، 44 پوسٹوں تے قبضہ، 229 ٹینک، بکتر بند گڈیاں تے توپاں وی تباہ۔ قندھار وچ دہشت گرداں the technical support infrastructure تباہ، ساز و سامان رکھن آلی سرنگ وی تباہ۔ وزیر اطلاعات عطاء اللہ تارڑ نے آپریشن دی تفصیلات جاری کر دتیاں۔ پاکستان افغان طالبان حکومت دے برعکس جعلی تصویراں تے ویڈیوز اتے انحصار نہیں کردا۔ جھوٹ تے جعلی بیانات افغان طالبان حکومت نوں اندرون ملک تے عالمی سطح اتے ہور بدنام کر رہے نیں۔ افغان طالبان حکومت دے نام نہاد ڈپٹی ترجمان دا بیان گھناؤنے اقدامات اتے پردہ پان دی کوشش قرار۔ افغان طالبان حکومت نے جان بجھ کے باجوڑ دے علاقے سالارزئی وچ شہری آبادی نوں نشانہ بنایا۔ اس حملے وچ چار بے گناہ شہری شہید جدکہ 5 سالہ بچہ شدید زخمی ہویا۔ راولپنڈی، اسلام آباد وچ بارش، خنکی وچ اضافہ ہو گیا۔ مری وچ وقفے وقفے نال بارش تے ژالہ باری۔ پنجاب دے مختلف شہراں وچ بارش۔ لاہور وچ گرج چمک دے نال بدل وسے، اولے وی پئے۔ ساہیوال، پتوکی، چکوال تے دوجے شہراں وچ وی ہلکی تے تیز بارش۔ پشاور وچ وی موسلادھار بارش۔ صوابی سنے KP دے مختلف علاقیاں وچ بدل وسے۔ محکمہ موسمیات دی اگلے 24 گھنٹیاں وچ ہور مینہ پین the پیشن گوئی۔ تے تیجا ون ڈے، بنگلہ دیش نے پاکستان نوں 11 رنز نال شکست دے کے سیریز جت لئی۔ بنگلہ دیش نے سیریز 2-1 نال اپنے ناں کر لتی۔ 291 رنز دا پیچھا کردیاں پاکستان دی پوری ٹیم 279 رنز بنا سکی۔ سلمان علی آغا نے 106 رنز دی اننگز کھیڈی۔